جی آیا پراہنا میرا جی آیا۔ ویلکم دوستو، اج ساڈے کول کوئی دوست آئے نیں اور ڈاکٹر وقاص صاحب اور امیر ابو جندل صاحب، ہرگن فیملی نال تعلق اے اور شاہ پور دے نال گاؤں اے گوجرانوالہ، اوتھوں تشریف لے آئے نیں۔ لیکن امیر ابو جندل صاحب پچھلے 12 سال توں جرمنی دے شہر ہوندے نیں سٹٹگارٹ، 3-4 سال توں رابطے چ ہن۔ 2 سال پہلے ہی پاکستان آئے ہن تے آہلنے تے آئے ہن تے اج وت تشریف لے آئے ہن تے اج خالی نہیں آئے جناب، اک گفٹ پیک لے آئے ہن سائیکل گرد واسطے اور ویہدے ہاں وی کے کے لے آئے ہن۔ ایہہ جناب ہیلمٹ، رائٹ فرام جرمنی، سٹٹگارٹ۔ اور سر، ایہہ کی ہویا؟ ایہہ جی ٹریول فرینڈلی ہے، پمپ ہے۔ اچھا، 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 اچھا۔ ایہہ اس طرح کھلی ویندا ہے۔ ٹھیک ہو گیا۔ ایہہ تسی سمجھو تے انسٹرکشنز وغیرہ ہن ساریاں۔ ٹھیک ہو گیا۔ ایہہ جیہڑا ہے نا، تہانوں سائیکل دے وچ انشاءاللہ ٹریول دے دوران کدی کوئی مسئلہ انشاءاللہ نہ آسی۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ایہہ پمپ جناب ہو گیا۔ ٹھیک ہو گیا جی۔ اچھا، ایہہ ہو گیا۔ ہور ایہہ جناب دستانے، ایہہ سائیکلنگ واسطے ایہہ وی بڑے مددگار ہوندے نیں۔ تے ہک ہور چیز ہے جیہڑی کسے وی ٹریولر واسطے اج کل ضروری ہے، اوہ ہے پاور بینک۔ پاور بینک، ایہہ کتنے آہندے پئے ہو بھئی؟ ایہہ جی 20,000 میگا what the ہے۔ ٹھیک ہو گیا۔ تے 45 what the ہے۔ تے تقریباً پنج دفعہ تسی چارج کر سکدے ہو میرے خیال ہے فون نوں جیہڑا نا۔ اچھا، ٹھیک ہو گیا۔ انشاءاللہ ایہہ وی تہاڈا لمبا ساتھ دیسی۔ ٹھیک ہو گیا۔ تے بہت شکریہ افتخار بھائی تہاڈا، تسی موقع دتا، ملن the time دتا۔ بڑا پیار ہے جی۔ تسی جیہڑا کم کر رہے ہو نا، ایہہ بڑا منفرد جیہا کم ہے۔ جی، جی۔ ایہدی جیہڑی نا بہت زیادہ ویلیو ہے، تہاڈی سوچ توں وی زیادہ۔ ٹھیک ہو گیا۔ تسی اک جیہڑا ہے، اک مطلب میموری، تسی پرنٹ جیہڑا نا اپنا انشاءاللہ یوٹیوب دے اُتے پریزرو کر رہے ہو، اک پورا تسی کلچر پریزرو کر رہے ہو اس علاقے دا نا۔ جی، جی۔ تے میرے دل وچ تہاڈے واسطے بہت زیادہ عزت ہے۔ تے بہت زیادہ تہاڈے واسطے دعائیاں، تسی ہیلدی رہو۔ آمین، آمین۔ سائیکلنگ تسی کریندے رہو، تہانوں کسے چیز دی کوئی فیوچر دی ضرورت ہووے، تسی بلا جھجک، میں ایتھے ہوواں نہ ہوواں، تہانوں چیز پہنچ جاسی۔ جی، جی، بالکل ٹھیک ہو گیا۔ ٹھیک ہو گیا۔ اور اگر صحت دی کوئی مثال ہووے؟ جی ہاں، تے ڈاکٹر میں نال لے کے آیا۔ ڈاکٹر دی پوسٹنگ اتھاں ہی کرا چھوڑی کہ نہیں، دور ویہنا ہی نہ پوے۔ میری انہاں نال پہلی جیہڑی ملاقات ہوئی ہے، اس وچ میں انہاں نال محبت ہو گئی ہے۔ جی ہاں۔ میں انہاں دا باقاعدہ